بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين اس رات دے تارے دس دے سجایا جانا ہے اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا ہے غاراں وچ روہن والے صفا بن کے کھڑونا نبیاں نے رامل کے بینا ولیاں نے محبوب دا سارے عرشیاں نو سجایا جانا ہے ترے مکے وچوں دوراہی جبریل تے رب دا ایک ماہی ایک سدرا تے رہ جانا ہے دوجا کول بلایا جانا ہے اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا ہے اے ایسی کڑی ایک آنی ہے کچھ مننی ہے کچھ مناؤنی بوہے جنتا والے کھلنے نے دوزخ نو بجھایا جانا ہے اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا ہے لے کے جنتوں سونا بلا کے ملکاں راتوں رات مکے ول جامنا ہے آکھیں براکاں رات میرا جا گئی اس سن دیاں رنگ بدلانا اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا ہے اے بشیر کعبہ حسین اتے ساڈے جاگن گے اج
تے اج بخشیا جانا امت نے بخشش نو لٹایا جانا ہے اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا ہے غارہ وچ روہن والے نو مہمان بلایا جانا ہے۔ قابل سعد احترام دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا تو بعد اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد امام الانبیاء، سید الانبیاء، خاتم الانبیاء، شب اسرا دے دولا، ارشد راہی، رب دے ماہی، ختم نبوت دا تاج پا کے آن والے احمد مجتبی حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کران تو بعد اللہ تعالیٰ دا جتنا بھی شکر ادا کریے کم ہے۔ رب تعالیٰ نے زندگی جی نعمت عطا فرمائی، اتنا اضافہ فرما جے کو جمعہ پڑھنا پڑھاؤنا نصیب ہویا۔ دعا ہے اللہ تعالیٰ ہر ایک نوں ٹائم نہ وقت دے نال جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ معراج شریف دا مہینہ اے وہ مہینہ جس دے اندر اللہ کریم نے اپنے محبوب نو عرشاں تے عرش اعظم تے لا مکان دی سیر کرائی۔ بہت سارے معاملات نے، حکمتہ نے، معراج کیوں ہویا؟ ایک حکمت یہ بھی ہے کہ جس کافرہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دکھ دیتا ہے، سرکار غمگین ہو گئے، رب نے فرمایا محبوبہ انہاں کافران کی پتا تیرا مقام کی ہے، آپ میں رب ہو کے دساں تیرا مقام کی ہے۔ پھر یاد رکھنا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ سفر کوئی بھی ہے نا جی، کوئی بھی سفر کیتا جائے، سفر دے کچھ معاملات ہوندے نے۔ مثال دیتا ہے، نمبر ایک، سفر ضروری ہوندہ ہے کہ سفر کرایا کنے، نمبر دو سفر کیتا کنے، نمبر تین سفر کتھوں تک سی، کتھوں شروع ہویا، کتھوں تک گیا، سفر رات نو ہویا یا دن نو ہویا، سفر کتنی دیر دے وچ ہویا، اور سفر کس لئی کرایا گیا۔ رب نے اس سارے مقام ایکو آیت دے اندر بیان فرما دیتے۔ سفر کنے کرایا؟ فرمایا سبحان پاک او ذات۔ سفر کرایا کنے؟ پاک او ذات۔ کیتا کنے؟ فرمایا عبد خاص نے۔ سبحان الذی اسری بعبدہ، عبد خاص نے سفر کیتا۔ شروع کتوں ہویا سفر؟ کیا مسجد الحرام، گیا کتوں تک ہے؟ کیا مسجد الاقصی۔ سفر رات دا سی یا دن دا؟ فرمایا رات دا، لیلہ۔ سفر کتنی دیر دے وچ ہویا؟ لیلہ من المسجد الحرام، سبحان الذی اسری بعبدہ لیلہ من المسجد۔ تھوڑے جے رات دے سے وچ ٹائم تھوڑا جے لگا، کس لئے کرایا گیا؟ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ رب آتا ہے میں کچھ نشانیاں وکھاؤنا چاہیا، اس لئے سفر کرایا گیا۔ سفر معراج، اے معراج سی راز محبتہ دا، جانے جان والا یا لے جان والا۔ ایک بہت ساری حکمت ہے، ایک حکمت یہ ہے گین چ رکھنا، میرے نبی صلی اللہ علیہ وسلم، تواڈے نبی صلی اللہ علیہ وسلم، ساڈے ساریاں دے آقا قیامت تک نبی بن کے آئے۔ ایک نبی دا جڑا دور مبارک ہوندہ ہے نا جی، جو نبی دے اندر اعجاز و کمالات ہیں، اگر اس تو اعجاز و کمالات ود جائے تو نبوت تے فرق آ جاندہ ہے، نبوت تے فرق آ جاندہ ہے۔
ہن میرے تواڈے نبی نے قیامت تک نبی، ٹھیک ہے جی۔ اج دعویٰ ہے کوئی گیا نہیں گیا وکری گل ہے، چند تے جان دا، سورج تے جان دا دعوے ہو رہے ہیں نا، بڑی بڑی تیز چیزاں آ رہی ہیں، تیز ترین سفر آ رہے ہیں، جہاز بہت تیز آ گئے، تو رب نے ادوں محبوب نو معراج کرا کے آکھیا کہ میرا یار ہے قیامت تک نبی۔ آج کوئی منہ فنگا جیا کر کے نہ کہہ دے جی آج ویکھو انج ہو گیا، نہیں، رب نے سفر ایسا کرا دیتا، قرآن دے اندر رب نے کہہ دیتا تھوڑے دے رات حصے وچ زنجیر بھی ہلتی رہی، بستر بھی رہا گرم، ٹھیک ہے نا جی۔ تو معاملہ سمجھو اے راز سی، اے معراج سی راز محبتاں دا، جانے جان والا یل جان والا، صرف اینی گل ہے رب نے محبوب دا اصل شان وکھاؤنا سی۔ اچھا ہن اس طرح ہی بیان بھی اس طرح ہی ہوتا ہے کہ رب نے محبوب نو اپنا دیدار کرایا، تو رب تو ہر جگہ تے موجود ہے، کیوں جی؟ رب ہر جگہ تے موجود ہے، رب دا دیدار ایتھے بھی کرا سکدا سی۔ اگر اسی کہیے کہ لا مکان دے وچ جتھے مکان نہیں ہے، رب محدود نہیں، رب لا محدود ہے، رب جتھے چاہے دیدار کرا سکتا ہے۔ اصل سیر سی محبوب دا شان وکھاؤن دا، محبوب دی شان۔ پھر جو ستاں آسماناں دا سیر ہویا، عرش اعظم دا سیر ہویا، اے رات ہے، ہر رات محبوب کریم جاگ دے نے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ قرآن دے اندر رب فرمایا کالیاں چادراں کالے کمبل اوڑھن والے محبوبہ کدی کدی سو لیا کر، کدی جاگ، سرکار انہاں جاگدے سن رات نو کھڑے ہو کے نا آپ دے پیر مبارک سج جاندے سن۔ رب نے آکھیا محبوبہ تھوڑی دیر آرام کر لیا کر، لیکن جیسے اے رات آئی نا محبوب سو گئے، اے رات آئی تو محبوب پاک سو گئے۔ ہن محبوب ستے نے، رب تیاری کر رہے ہیں۔ اج بھی یاد رکھنا، کسے نے مہمان بلایا جائے، ہر بندہ کوشش کرتا ہے میں زیادہ تو زیادہ مہمان دا استقبال کراں، تو رب تو مالک ہے، رب خالق ہے، شین قدیر ہے۔ اور رب نے جسے مہمان بلایا تو کیسا استقبال ہوئے گا، کیسا استقبال ہوئے گا۔ کئی بندے نا اللہ معاف فرمائے، وہ سرکار دی شان بیان کرے گی، وہ جی مولویوں کولوں گلاں لا دیتی ہیں، وہ خدا دے بندے ہو، رب مالک نہیں، رب خالق نہیں، شین قدیر نہیں، رب نے۔ اسی اج ویکھو نا، میں پہلے گزارش کی تھی، مثال تے ایک عام ساڈا ایتھوں دا ماحول ہے، پھر ایک بڑے پیسے والا بندہ ہوئے، پھر کسی ملک دا سربراہ ایتھے آ رہے ہوئے، حکومت وقت ساڈی بہت بڑا استقبال، اس طرح کیٹاگریاں نے نا، رب تے مالک خالق شین قدیر ہے۔ ہن محبوب آرام کر رہے ہیں، ذرا ایک انداز محبت ویکھو، محبوب آرام کر رہے ہیں، رب فرمایا جبریل جی رب جلیل فرمایا جنت سجاؤ، جنت سجاؤ، دوزخ جو ہے اس نے بجھا دیو۔ یا اللہ خیر ہے، فرمایا اج یار نو بلاؤن لگے، اج یار نو بلاؤن لگے ہیں۔ پھر ایک طریقہ کار ہوتا ہے، جسے مہمان آوے نا، بینر بورڈ لگے ہوندے نے، خوش آمدید، جی آیا نو، پنجابی چ لفظ لکھے ہوندے نے، ست بسم اللہ جی آیا نو، لفظ لکھے ہوندے نے، بینر لگے نے، پوسٹر لگے نے، کھڑے نے۔ رب نے یار بلایا تے رب نے تیاری کی فرمائی، رب نے بورڈ کی لگوائے، سنو اللہ کریم نے ارشاد فرمایا جبریل جی رب جلیل فرمایا یار نو بلانا ہے، جی مولا فرمایا تیاری کرو، جی مولا کی تیاری کریں گے۔ اللہ کریم نے ارشاد فرمایا جنت سجا دیو، دوزخ بجھا دیو، جی مولا جو حکم ہے فرمایا حور و غلمان رو کہے اج میری حمد و ثنا چھڑ کے، تسبیحاں چھڑ کے، ہاتھ بن کے کھڑو جاؤ، اج یار آن لگائے، اج یار آن لگائے، جی مولا فرمایا ہون بینر لگواؤ، یا اللہ بینر کی ہوئے، رب کریم نے فرمایا بڑے آسمان تے لگا دیو، والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ، جی مولا دوجے آسمان تے کی لکھوائیے، فرمایا لکھوا دیو وما
اللہ تیجے آسمان تے کی لکھاوا اللہ کریم نے ارشاد فرمایا جبریل لکھوا دیو یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا یا اللہ چوتھے آسمان تے کی لکھانا ہے رب کریم نے فرمایا جبریل لکھا دیو الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا یا اللہ پنجویں آسمان تے کی لکھاوا رب کریم نے فرمایا جبریل لکھوا دیو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما یا اللہ چھویں آسمان دے کی لکھاوا رب کریم نے فرما لکھا دیو لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم یا اللہ ستواں آسمان بچے آئے یا اللہ ستویں آسمان دے کی لکھانا ہے رب فرما لکھوا دے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير یا اللہ اور کی حکم ہے فرمایا اسرافیل جی مولا میکائیل جی مولا اج نکلو اج جبریل دے نال چلے جاؤ یار نو عزت دے نال لے کے آؤ احترام دے نال لے کے آؤ اسرائیل جی مولا فرمایا اج محب تے محبوب ملن لگے نے اج یار آن لگائے اسرائیل اج کسے دی جان نہ کٹی اج کسے دی جان نہ کٹی یا اللہ خیرے فرمایا جزرائیل اج محب تے محبوب ملن لگے نے اج یار نو بلایا ہے یار نے جسے تو جان کڑدا ہے میں کائنات دا مالکا میں کائنات دا خالقا میں شین قدیرا میں مالک تے خالقا تو جان کڑدا ہے لوگ روندے نے اج یار نو یار میرا لگا ہے اج روے کوئی نہ اج روے کوئی نہ جی مولا جو کمیں جنت سج گئی ہے چراغ کیوں جلایا جا رہا ہے یہ چراغ کیوں جلایا جا رہا ہے یہ فرش کیوں بچھایا جا رہا ہے یہ چراغ کیوں جلایا جا رہا ہے یہ فرش کیوں بچھایا جا رہا سجایا جا رہا ہے فرمایا محمد کو مہمان بلایا جا رہا ہے محمد کو مہمان بلایا جا رہا ہے جبریل جی رب جلیل تیاری ہو گئی جی مولا تیاری ہو گئی فرمایا ان کرو جا جنت چلا جا جنت وچ براق لے لے براق جمع ہے برق دی برق بجلی نو کیا جاندا ہے تحقیق کہندی 1,80,000 فی سیکنڈ دی رفتار تے بجلی سفر کر دی ہے
1,80,000 किलोमीटर फी सेकंड बिजली सफर कर दी है। गौर करो बरक दी ये रफ्तार है जिहड़ी बरक दी जमा होवे। बुराक जमा है बरक दी ये रफ्तार। बुराक दी किन्नी रफ्तार होएगी मुख्तलिफ रवायतां ने बड़ी बारी में भी बयान कीता है। 40,000 ज्यादा कमो पेश बुराक मौजूद है जन्नत के अंदर। एक दूजे तो सोने एक दूजे तो तिखे हर एक दी पेशानी के अंदर लिखे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। हर एक दी पेशानी ते ही लिखे होया। हर एक तेज हर एक शौखी दे अंदर मस्ती दे अंदर जिबरील फिरन किन्नू ले जावा किन्नू ना लवा। वेखिया नुकरे लगोया रो रहा मस्ती कोई नहीं मस्ती नहीं रो रहा है। क्यों रोना है क्यों रोना है क्यों रो रहा है। उन्हें क्या 40,000 4,000 1,000 मुख्तलिफ रवायतां मैं साल पहले सुनिया 4,000 साल पहले सुनिया। रब दा यार होएगा आखिर ज़मान नबी होएगा वदुहा दे चेहरे वाला होएगा वलैल दियां जुल्फां वाला होएगा खत्मे नबूवत दा ताज पाउण वाला होएगा। बोल दिया खत्मे नबूवत दा ताज पाउण वाला होएगा। आखिर ज़मान नबी है रब दा यार है। एक रात आनी है रब ने उन्हों कौन बुलाना है अरशां दा राही बनना है। जनाब ला मकान दे सफर करने ने एक बुराक जाना है उन्हें उस यार नूं लियाना है। मैं उदों दा रो रहा क्यों किथे मेरे अली किथे तेरी सना। मैं उदों दा रो रहा मेरी वारी नहीं आनी मेरी वारी नहीं आनी। रोने मुद्दत गुजर गई 1,000 साल 4,000 साल 40,000 साल मैं रो रहा। आरफा दे सुल्तान फरमाते ने मैं को जी हो मेरा दिल बड़ी सोना। मैं क्यों करी उस हे भावा हो। साढ़े हे बड़े दाना ही वेड़िया साढ़े हे बड़े दाना ही पई लख वसीले हे पहा दौलत पल्ले मैं की कर यार हे मना हुए दुख हमेशा और ऐसी याद रत बाहू और किदे रोंदी ना मर हे जहाँ जिबरील या अल्लाह 40,000 मौजूद है एक रोंदा पिया है। हुण दसो नबी पाक दिल में गैब ते इतराज हो एक अलग मौजू। रब नू नहीं पता मैं केड़ा भेजना है। क्यों जी रब नू ही पता है मैं किनू भेजना है। रब मालिक खालिक जिबरील
عرض کر دینے مولا ایک رو رہا ہے. رب نے فرمایا جبریل جبریل انہوں لے جا, توجہ میرے وال, انہوں لے جا جیڑا روندا پیا ہے. کیوں؟ میں بھی آج دی پسند ہے, یار نو بھی آج دی پسند ہے. انہوں لے جا کیونکہ میں بھی آج دی پسند ہے, یار نو بھی, توجہ جی, میں بھی آج دی پسند, یار نو بھی آج دی پسند. پتا کی لگا رب دی بارگاہ وچ مقبول ہوئے جڑا عاجز ہوئے. رب دے یار دی بارگاہ دی اندر بھی مقبول ہوئی ہے جڑا عاجز ہوئے. کون جی؟ غرور والا بندہ رب نو پسند نہیں, غرور والا بندہ رب نو پسند نہیں, غرور والا بندہ میرے نبی نو پسند نہیں. میرے نبی نو بھی وہی پسند ہے جڑا عاجز ہوئے, رب نو بھی وہی پسند ہے جڑا, بولو بولو, جڑا عاجز ہوئے, جڑا چھکے ہوئے ہوئے. دوجی گل ہے وے سیانے بھی کی کہتے نے پھاڑو سے ٹنی نو لگتا ہے جڑی چھکی ہوئے. جبریل جی رب جلیل فرمایا براق دا انتخاب ہو گیا. جبریل جی رب جلیل فرمایا جنتی امامہ لے لے, پاک دستار جی مولا جنت وچوں نور دا امامہ شریف. تخلیق آدم تو 7,000 سال پہلے, کنا عرصہ جی؟ تخلیق آدم تو بھی 7,000 سال پہلے امامہ شریف بنیا, نور دا بنیا. 40,000 فرشتہ ادھے چھار چفیرے کھڑا, 40,000 نقش و نگار اس امامے دے اندر. تخلیق آدم تو 7,000 سال پہلے تاجدار گوڑا میں نہیں سکیا کن فیکون تے کل دی گلے. کیوں جی؟ تاجدار گوڑا نے ہمیں نہیں سکیا کن فیکون, رب نے کیا کن ہو جا, مخلوق بن گئی, ہر چیز بن گئی. تاجدار گوڑا کہنے نے کن فیکون تے کل دی گلے. وہ ایسا یگے پریت لگائی تو تے میں حرف نشان بھی نہ جدوں دتی میم ہے گواہی. سانو پہ دس دے بیلے بوٹے اور کائی, میرے علی رلتائیوں بیٹھے جے سکھ دہانو ہائی. تخلیق آدم تو 7,000 سال پہلے 40,000 نقش و نگار. ہر نقش و نگار دے اندر 4 لکیرہ ڈیزائن, لکیرہ ڈیزائن. ایک دے اوپر لکھے ہوئے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, دوجے تے لکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم نبی اللہ, تیجے تے لکھیا محمد صلی اللہ علیہ وسلم خلیل اللہ, چوتھی لکیر تے محمد صلی اللہ علیہ وسلم حبیب اللہ. 40,000 فرشتہ, 40,000 سال, 40,000 فرشتہ اس دے نال کھڑا. تخلیق آدم تو 7,000 سال پہلے امامہ شریف بنیا. 40,000 فرشتہ کھڑا ہو کے اتنا عرصہ کردہ کی ریا. تخلیق آدم تو بعد 1000 سال میرے نبی دی جلوہ گری ہوئی, پھر معراج ہویا. اتنی مدت 40,000 فرشتہ امامہ شریف دے کول کھڑا ہو کے تیرے تے میرے نبی تے درود پڑھدا رہیا. کنا عرصہ جی؟ 40,000 فرشتہ 7,000 سال تخلیق آدم تو بھی پہلے. پھر اگے انبیاء دا سلسلہ شروع ہویا, تخلیق آدم پھر معراج ہویا. نور دی چادر لے لے, امامہ بھی نور دا, چادر بھی نور دی. نور دی چادر ہے, سبحان اللہ, اندازہ کرو کیسی چادر ہوئے گی. یاقوت دے نالین پاک جتی مبارک یاقوت دی, او لے لے جی مولا. زمردہ جناب
ਲੱਕ ਨੂੰ ਪਾਉਣ ਵਾਸਤੇ ਇਹ ਅੱਜ ਵੀ ਖੂਬਸੂਰਤੀ ਵਾਸਤੇ ਉਹ ਬੰਨਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹ ਲੈ ਲੈ, ਚਾਦਰ ਲੈ ਲੈ, ਜਾਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੀ ਲੱਕ ਨੂੰ ਬੰਨਣ ਲਈ ਤਿਆਰੀ ਹੋ ਗਈ ਹੈ। 40,000 ਫਰਿਸ਼ਤਾ ਇਮਾਮਾ ਸ਼ਰੀਫ ਦਾ ਲਹਿਦਾ ਆਇਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਉਹ ਅਦਬ ਨਾਲ ਲਿਆਂਦਾ। ਜਿਬਰੀਲ ਦੇ ਨਾਲ ਨੇ 70,000 ਫਰਿਸ਼ਤਾ ਤੂੰ ਲੈ ਲੈ, 70 ਮਿਕਾਈਲ ਨਾਲ ਹੈ, 70 ਇਸਰਾਫੀਲ ਨਾਲ ਹੈ। ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਰਹੇ ਨੇ, ਕਿੱਧਰ ਆ ਰਹੇ ਨੇ? महबूब नूं लैण लई। इधरों महबूब आराम पे कर दे। अंदाज वेख, अंदाज वेख, तैयारी हो रही, फरिश्तों का सरदार जिबरील तैयारी कर रहे हैं, मिकाईल इसराफील नाल ने, महबूब आराम कर रहे हैं। हाँ जी, ये कोई छोटी बात नहीं समझो, तैयारी उधर हो रही, इधरों महबूब आराम कर रहे हैं। जिबरील आए, मुख्तसर दरवाज़ा रसूल बंद है, दरवाज़ा महबूब बंद है। फिर याद रखना की है, दरवाज़ा महबूब बंद है। या अल्लाह यार सुतो हुण दरवाज़ा बंद होवे, बंदा बाहर आवे तो असूल की है। हुण दौर जदीद आ गया, बैलां आ गई, पहले तक टक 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 दरवाज़ा खड़काउणा है, दरवाज़ा खड़काउणा है। या अल्लाह यार सुता है, यार सुता है, जनाब दरवाजा बंद, खड़कावा रब फरमा नहीं, यार दा बूहा खड़काउणा ये भी अदब वाली गल नहीं। या अल्लाह फिर की करिए, यार सुता है, दरवाजा अंदरों बंद। फरमाया जिबरील छत नूं सुराख कर, किनू? छत नूं। या अल्लाह सुराख केड़ी जगह ते करा? फरमाया जिथे यार दा चेहरा है। सुराख कीता जिबरील ने। ओ जिबरील 6 लाख परां दा मालिक, किने पर जी? 6 लाख परां दा मालिक जिबरील। 2 पर खोले, सिर्फ 2, एक सज्जे वाला खब्बे वाला, पूरी जमीन अपनी लपेट विच ले लवे, लेकिन छोटा जिहा सुराख। साडे उस्ताद फरमाउंदे हुंदे सन, पुत्रो कदी मेराज पढ़ो, पूरी मेराज के अंदर लफ्ज़े मैं कोई नहीं, लफ्ज़े मैं कोई नहीं, मैं आया मैं नहीं। क्यों? जिथे यार आवे उथे मैं नहीं होंदी। उस्ताद फरमाते लफ्ज़े मैं, आना लफ्ज़ कोई नहीं, मैं आया, मैं नहीं। जनाब जिबरील हस्ती मिटा के सुराख जो दाखिल होए, महबूब आराम कर रहे, हुण दाखिल तो हो गया। सुते जगाउण का तरीका, हिला के जगाइए, आवाज़ मारिए, जगाउण दे भी तरीके। या अल्लाह हुण यार सुता है, किवें जगावां? जिबरील जी रब्बे जलील फरमाया, तन पता मालिक मैं, खालिक मैं, शायन कदीर मैं। जिबरील जिसे मैं तेरी तखलीक की थी, तेन सारा नूर दा बनाया, तेरे पुल काफूर दे बनाए। जिबरील मैं मालिक हाँ, मैं खालिक हाँ, मैं शैन कदीर हाँ। मैंने पता है एक रात होनी है, यार नू मैं कोल बुलाना है, यार ने सुत्या होना है, लैन तू जाना है। मैं तेरे पुल काफूर दे तां बनाए, काफूर ठंडा होंदा है। अज यार सुता है, उस रात दा वक्त आ गया है, अपने पुल यार दे कदमां दे रख दे। जिबरील ने कदमे मुस्तफा के ऊपर अपने बुल मुबारक रखे। जिबरील कोई आम नहीं, नूरियां दा सरदार, लेकिन इधर कदमे मुस्तफा जिबरील ने अपने होंठ रखे ने। अंदाजा करो 1400 साल तो बाद लोकां नूं समझ नहीं पई आउंदी रसूलुल्लाह दा अदब किवें करिए। 1400 साल गुजरन तो बाद अज बहस हो रही है। वो ते गल ठीक है पर इंज होया, वो ते गल ठीक है पर इंज करिए। लोगों जिबरील नूरियां दा सरदार है। 1,24,000 कमों पे 2,24,000 जितने नबी आए ने, हर नबी दा सियाबी है। जितने रसूल नबी आए हर दा सियाबी जिबरील। नूर दी नूरियां दा सरदार जिबरील।
لیکن گل ذات مصطفیٰ دی آ گئی. رب فرمایا جبریل یار دے پیراں تے قدماں تے اپنے ہونٹ رکھ. اگر اس گل دی مسئلے دی سمجھ آ جائے جھگڑے مک جان. لیکن آج کی آ رہا یعنی کہ چنانچہ کہ چنانچہ انج نہیں انج نہیں انج نہیں نہیں گل ذات مصطفیٰ دی ہے. ہن اس پاسے میں ٹور پیا پھر اور پاسے موضوع چلا جائے گا. لیکن جبریل بل رکھ ٹھنڈے بل مبارک کافو ٹھنڈا سرکار دے قدمین شریفین دے نال سرکار دے قدماں دے نال بل جبریل دے لگے ٹھنڈا کائیں. میرے نبی نے اکھ مبارک کھولی او اکھ کھولی سبحان اللہ. اس اکھ دا کیڑا کمال ما زاغے دی اکھ سونے دی ما زاغے دی اکھ سونے دی کل نبیاں جو وکھ سونے دی ما زاغے دی اکھ سونے دی. میرے تیرے نبی نے اکھ مبارک کھولی اکھ کھلی ہے. پوچھیا کون؟ اے نہیں آکھیا میں جبریل ہاں. کیا سونیا جبریل جبریل کیویں آئے ہو؟ رب دا پیغام لے آیا. کدھر؟ کیا چلو چلیے. کیا جانا کدھر نو ہے؟ سونیا جتوں تک میں نے پتا ہے میں لے جاواں گا اگے تسی جانو رب جانے. میرے نبی دی تیاری مبارک جبریل نے میرے نبی دا سینہ مبارک چیریا چاک ہویا دل مبارک کڈیا گیا تھاڑ وچ رکھیا گیا دل نو چیریا گیا. لوکو اج ہارٹ سرجریاں ہو رہی ہیں کئی دن مریض نو بلایا نہیں جاندا. لیکن ویکھو میرا نبی فرماندے نے لوکو میرا سینہ چاک ہویا میں ویکھدا پیا میرا دل کڈیا گیا میں ویکھدا پیا میرے دل نو چیریا گیا میں ویکھدا پیا. پھر اس نو دھوتا گیا پھر وچ رکھیا گیا پھر جبریل نے ہاتھ ماریا سینہ مبارک نال جڑیا پھر وضو کرایا گیا غسل کروایا گیا اور نوری لباس پوایا گیا. سامنے براق آیا. ہن توجہ رکھنی تقریر دی ساری دی سمجھ تو انتا ہونی. براق آیا 70,000 فرشتہ چار چفیرے براق تے میرے نبی چڑھن لگے. براق سامنے میرے نبی رک گئے. جبریل جی رب جلیل فرمایا یار نو پوچھ رکے کیوں یار نو پوچھ رکے کیوں. جبریل سونیا رب کہندا ہے رکے کیوں. فرمایا جبریل اج اینا مقام میرا چڑھن لئی براق آیا عزت افضائی لئی فرشتے آئے اج براق تے چڑھن لگا گنہگار امت یاد آ گئی. گنہگار امت بولو بولو گنہگار امت یاد آ گئی. اج میرا انہا میری گنہگار امت دا کی بنے گا. کدی منگیاں دعاواں سی غاران دے وچ کدی منگیاں دعاواں سی یاران دے وچ کدی روندا سونا نبی مصطفیٰ ساڈی
بخشش لئی رب نو مناوندا رہیا. گنہگار امت یاد آ گئی. اج کسے نو عزت مقام مل جائے وہ سب کچھ بھول جاندا ہے. میں کئی بار کیا کئی تو یہ جائے نا وہ ماں پیو نہیں بھول جاتا. ہاں جی آلہ کو افسر لائے جو ساڑھے دیہات دے بندے نے وہ چادر بنی یہ کرتا پائے پگڑا ہوتے بنے ہیں دیہاتی ہو جان وہ افسر پیو کہتے ساڑھے پینڈ دے ساڑھے وہ پیو دا انکار کی تھی کھڑا ہوتا ہے. ٹھیک ہے لیکن محبوب رب دے ویکھو اینا مقام ہے لیکن گنہگار امت پھر یاد فرما رہے ہیں. ٹھیک ہے جی. جبریل گنہگار امت یاد آ گئی. یا اللہ محبوب کہندے نے گنہگار امت یاد آ گئی. توجہ رکھنا جی. حکم خدا کی ہویا جبریل یار نو کہہ دے سونیا براق تے سوار ہو جا تینا وعدہ میں کردہ جڑے تیرے ہون گے. سمجھ آئی دی مسئلے دی. جڑے تیرے ہون گے کل قیامت دا دن آئے گا جسے قبرہ تو اٹھن گے ہر ایک دی قبر تے براق کھڑے کر دیاں گے. شرط کی ہے جڑے تیرے ہون گے جڑے بولو بولو جڑے تیرے ہون گے. محبوب پاک نے فرمایا لوگو وڈیاں دا حیا کرو چھوٹیاں دے نال پیار کرو جڑا انج نہیں کردا وہ ساڈے وچوں نہیں. کیوں جی سمجھ آ رہی. محبوب خدا نے فرمایا لوگو جھوٹ نہ بولو. محبوب خدا نے فرمایا حسد نہ کرو تکبر نہ کرو غرور نہ کرو. کیا ساڑھے بچے چیزاں عام نہیں ہو گئیاں. وعدہ کیے سنیا جڑے تیرے ہون گے جڑے تیرے نقشے قدم تے چلن گے جڑے تیرے مگر چلن گے جڑے محبوبہ تیرے ہون گے تیرے ہون گے. محبوب دا ہوئی ہے جڑا محبوب والے راہ تے ٹر پوے محبوب دے راہ تے چلے محبوب دے راہ نو چھڑے نہ جو محبوب پاک نے کیا ہے. اسی دے دین تو اتنا دور ہو گئے اتنا دور ہو گئے ہن تے دین لبیاں نہیں لبدا دین لبیاں نہیں لبدا. اسی آج یورپ دیاں مثالاں پہ دینے ہو یورپ چینجے کدی ہسٹری پڑھو ساڑھا جتنا نظام ہے منہ لے لیا. اسی جناب دین تو دور ہو گئے محبوب پاک دی سنتا تو دور ہو گئے محبوب دے دین تو دور ہو گئے. در در دے سن تکے پہ دین نبی دا ہوئے وانگ یتیمہ رو رو کے کرلاوے کتھوں آوے او سونا عمر بہادر او جڑا باہموں پکاڑ ہی اٹھاوے جڑے تیرے ہون گے. ٹھیک ہے وعدہ ہو گیا. ہن توجہ جی چل سونے براق تے سوارو. سرکار سیاںیاں پتہ ہے بچیاں تے وقت ویکھے نہیں گھوڑے گھوڑیاں ہوندے سن اج بھی ویکھدے ہون گے انہاں دے تو زیناں ہوندیاں نے زین دے تھلے رکاب ہوندی ہے رکاب چ پیر رکھ کے چڑھی دا ہے. میرے نبی رکاب وچ پیر رکھن لگے اسرافیل نے تھلے ہاتھ کیتے. مقام مصطفیٰ ویکھو بھائی جان. جبری رکاب دے وچ نا اسرافیل نے ہاتھ رکھے میرے نبی نے قدم مبارک پیچھے کیتا. سونیا سوار ہو سوار کیوں نہیں ہوندے جبریل اسرافیل بزرگ فرشتہ ہے ادھے قدمہ تے میرا ہاتھ آوے میں نے حیا ہو دی ہے. رسول اللہ فرما رہے
میں نے یاد دیے اسرافیل رو پہ سونیا ہزارہ سال میں آرزو کردہ رہا مولا جس راتی تیرے یار نے آنا ہے انی کی اجازت دے جدو سواری تے سوار ہون لگے ہاتھ میرے ہون میں تے کئی سال رو کے خدمت منگی ہے کئی ہزار سال رو کے ایک خدمت منگی ہے تو سونے خدمت نہیں کرن دیں دے جبریل کہندے نے سونے سوار ہو لگام پکڑن والے میکائیل نے چلے قافلہ حضرت عثمان غنی کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ اس راتی میری آنکھ کھلی میں ویکھیا زمین تو آسمان تک نور ہی نور ہے میں ڈر گیا میں کہا قیامت آ گئی یہ چار چفیرے روشنائیاں نور ہی نور ہے میں روڑا پاواں او مکے والے اٹھ پاؤ قیامت آ گئی جے کہنے غیب وچ آواز ہے یو فان دے پتر چپ کر جا بولی نہیں اج یار نو ملن لگا ہے اج یار نو ملن لگا ہے بولی نا حضرت عثمان غنی کہندے نے غیب وچ آواز آئی میرے تے نیند تاری کیتی گئی پھر سویر تک میں اٹھیا ہی نہیں قافلہ چلے جناب 70,000 فرشتہ سجے 70,000 کھبے 70,000 اگے 70,000 پچھے 70,000 فرشتہ ہے براق درمیان دے وچے رسول اللہ براق تے سوار نے ایک بار اچھی کہہ دو سبحان اللہ رسول اللہ براق تے سوار نے منظر کیے توجہ براق چلے آؤ جبریل جی رب جلیل منظر کیسا یا اللہ اتے نور تھلے نور سجے نور کھبے نور اگے نور پچھے نور یا اللہ چار چفیرے نور ہی نور رب فرمایا جبریل میں یار دے حسن تے 70,000 پردے پائے نے حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنان سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب جبریل میں یار دے حسن تے 70,000 پردے پائے نے اج ایک پردہ لا دے سہی چار جوہر نور اتے تھلے سجے کھبے اگے پیچھے نور فرشتے نے 70,000 پردہ ہے جبریل اکلاتے سہی جبریل امین نے حسن مصطفیٰ تو ایک پردہ لایا چار چفیرے دا نور کٹ گیا محمد دا نور ود گیا صلی اللہ علیہ وسلم چار چفیرے دا نور کٹ گیا 70,000 پردے پائے نے جبریل اکلاتے سہی ہن چلے آئے ایک قافلہ براق لے کے چلے ایک بیان کردہ پھر انشاءاللہ بدھ دی رات 27ویں دی رات ہے معراج شریف دی باقی پھر میں بیان کرانگا انشاءاللہ ایتھو گے کیونکہ وقت ہو رہا ہے جمعہ دا سواری چل رہی خوشبو آئی حساب لاؤ براق دی رفتار ہے لیکن خوشبو زمین چوئے رسول اللہ نے فرمایا جبریل جی رب جلیل خوشبو کا دی کیا سونے اے فرعون دی نکرانی دی قبر ہے کی دی فرعون دی نکرانی دی قبر ہے دی قبر وچوں خوشبو آ رہی میرے نبی نے فرمایا جبریل لوگ میں کیا ہویا ان سونیا اے فرعون دی دھی دے سر وچ کنگھی پہ کرے دی ہاتھ وچوں کنگھی ڈگی انہیں پڑھیا بسم اللہ الرحمن الرحیم فرعون دی دھی چونکی کیا نا کدا لے آئی کیا جڑا رحمان ہے جڑا رحیم ہے جڑا میرا اللہ ہے جڑا میرا رب ہے اس اگر رب تے میرا پیو ہے رب دے میرا باپ ہے
انہیں کیا میں نہیں منتی، وہ بھی ایک انسان، اسی بھی انسان، اور رب نہیں، رب مالک ہے، رب خالق ہے، رب شعر قدیر ہے۔ او بجدی گئی، اسے کیا پاؤ چار چفیرے دشمنیاں لے رہے آئے، کھان بھی ساڈا، پاؤن بھی ساڈا، رہن بھی ساڈے گھر وچ، اور نکرانی ساڈی یہ دن مندی نہیں۔ دربار فرعون دا آ گئی، پیش ہو گئی، ہاں بھائی میں خدا نہیں مندی۔ انہیں کیا کیڑا خدا، تم ہی انسان، میں بھی انسان، میں بھی اس رب میں نے بھی بنایا، تینے بھی بنا، اسا کیا ہون بھی ٹائم من جا، اس کہا منن والی گل کہڑی، سونیا ادا پتر نکا جا لیاندا گیا، فرعون کہن لگا تیرا پتر مار دیاں گا، اج بھی من رب من لے، سونیا اے نہ منی، ادے سامنے دا پتر ماریا گیا، اے ڈولی نہ پھر کے آج تک کوئی وقت من جا، سونیا اے ڈولی نہ، اس نو ماریا گیا، بے دردی دے نال ماریا گیا، پھر بھی اے ڈولی نہ، پھر ادھی جناب ٹوٹے کیتے گئے جسم دے، ایک ایک کر کے کٹ دے رہے، مناؤں دے رہے، نہ منی، آخر دی تون لائی، سونے رب نے نوے اس جزا دیتی ہے، دی قبر چو خوشبو ہوں دی ہے، دی قبر چو سجنا جڑا آج بھی میاں صاحب فرماؤں دے نے لکھاں بیر لکھاں بیر بیرینوں لگے تے بہتے چڑھ گئے ہوئے کچے جیڑے ہومن ہوئے لال محمد ہوئے سوئیو کھاونے بٹے۔ آج بھی امتحان انہوں نے ہوندہ سجڑا جڑے پیارے ہون، امتحان آج بھی انہوں نے ہوندہ ہے جڑے پیارے ہون، بندے ساڑھے نے تھوڑے دکھ آ جائیں وہ مر گئے لٹے گئے، امتحان جو بی بی کامیاب ہوئی، میرے تیرے نبی نے ارشاد فرمایا براق جا رہا ہے، میں موسیٰ نو قبر دے اندر نماز پڑھ دیا ویکھیا، موسیٰ نو قبر دے اندر نماز پڑھ دیا ویکھیا، میرے نبی ارشاد فرمایا ایک جگہ سواری روکی گئی، پوچھا جبریل کیڑی جگہ ہے، کیا ہے عیسیٰ پیدا ہوئے سن، ایک روایت جو آج مدینہ شریف ہے اتھے بھی اتاریا گیا، مختلف روایتہ نے، ایک سفر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چلدا رہا، سفر معراج ہویا، اے معراج سی راز محبتاں دا جانے جان والا یا لے جان والا۔ تو ایک دو گلاں کئی جمعۃ المبارک تو رہ رہی ہیں سن، آخر دے اوپر میں کردہ ہوں نا، لا تعداد مرتبہ دوست احباب جگہ گزارش کی تھی۔